اللہ کریم نے رجا فرمایا وکیلہ یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحی پروردگار نے فرمایا کملی والے کی ہویا صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دوویں جگ قربان کر دیواں بول میں تیری بولی تو کائنات وار دیواں تائیوں بولنے دے تاجدار فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من وارا اس انوکھے ڈھول تو ایڈا مٹھا بول دے کہ نوجوانوں او دے بچ رب بول دے منو یقین ہے توڑا سبحان اللہ کہنو جیت کر دے بس شیطان نو کہہ نہیں دے رہا ویسے نہیں صلاح باندھی تھی نال دے بندے نو پوچھ لو کہ اس گل تے سبحان اللہ کیا نہیں بن دی ہے کہ نہیں بن دی مسجد چ بیٹھے اللہ دے گھر چ بیٹھے حضور دا ذکر سن کے روند نہ مارے آ جائے جڑا تے چودھری بن کے آیا او گھر چلا جائے تے جڑا محمد دا کمی بن کے آیا او بولے سبحان اللہ اللہ نے فرمایا محبوب بولنا اللہ نے فرمایا محبوب بولنا علامہ صاحب ایڈا میٹھا بولدا ہے کہ او دے وچ او دا رب بولدا ہے کہ او دے وچ او دا رب بولدا ہے 9 سال دا بچہ لے کے نا تے مائی میرے نبی دی بارگاہ جائی بچہ سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لا کے رون لگ پئی نبی کریم نے فرمایا بی بی ادھر آ میں تا روندے چپ کرانا آیا مائی ہاتھ جوڑ کے تے عرض کر دی ہے کملی والے آ رواں نہ تے کی کرنا 9 سال دا پتر ہو گئے میں ترس گئی ہوں مینوں کدے ماں آکھے اتا باپ روندا کدے ابو آکھے اتا باپ روندا کدے بہنا روندیاں کدے ویر گلاں کرے بہنا روندیاں کدے ویر گلاں حبیب کردگار نے ارشاد فرمایا بی بی گل کی ہے کہ مائی رو کے عرض کر دی اے 9 سال دا ہو گیا اے بولدا نہیں اے گونگا سونیا تے ماں سی نا رو کے ہاتھ جوڑے تے کہن لگی کچھ کر وے سونیا واہ مائی میں تیرے عقیدے تو قربان جاواں واہ مائی میں تیرے عقیدے تو قربان جاواں اسی تے لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے نا انہوں تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا سی پر او اپنا پتر لے کے کعبے نہیں گئی او نبی دی بارگاہ چ آ گئی کیونکہ انہاں لوگاں دا ایمان اے نہیں سی کہ نبیاں تے ولیاں تو منگیے تے شرک ہو جاندا ہے انہاں دا ایمان اسی کملی والے جنہاں نوں تو نہ دیویں انہاں نوں تیرا رب بھی کدو دیندا ہے رب انہاں نوں دیندا جنہاں نوں مور مدینے دا ماہی لگا کے دے نوجوانوں سرور کائنات نے نا اس بچے دے چہرے ول ویکھیا اس بچے دے اس طرح کر کے نہ کہ اس بچے دی تھوڑی تے نیچے ہاتھ رکھیا کہ بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے نبی کریم بچے دی اکھیاں چ ویکھ کے فرماون لگے بولدا نہیں تے بچہ چپ اج میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ دوسری باری حضور مٹھا جا بول کے فرمان لگے چلو ہن بولیا کرنا بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے سینے نال لگایا تے ماں کہن لگی میں 9 سال بلاندی رہیا بولیا نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا تے تیریاں بہناں بلاندیاں رہیا نہیں بولیا اج نبی واری کیویں بول پیا بچہ ماں دے گلے پاواں پا کے کہن لگا اماں بلایا تے پڑھانے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلائے ہی کوئی نہیں اچھا جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ
بچہ کہنے لگا ایڈا میٹھا مینوں کسے بلایا ہی کوئی نہیں، لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے ادو ہولا بھی بولو تو گزارا میرا ہو جاندہ ہے، تھوڑا اور اولا بولو باہر آواز نہیں جانی چاہیے، ہاتھ بھی نہ چکیا جب مت کدھرے تو انہوں نظر لگ جاوے، جیڑا میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو، اس واسطے کہہ رہا کہ قرآن مجید سورہ یاسین میں پڑھے اللہ کریم نے فرمایا کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ نے فرمایا کہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے، تے جدو اللہ قیامت نو تہاڈے ہاتھ نو پوچھے کہ اے بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا، تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا رہیا، پر جدو تیرے ماہی دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہہ رہا سا، ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ، عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ککھ سوادنا اے مشری اندر کھلدا بھی ککھ ڈٹھیاں ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں نوجوانوں اللہ بار بار قرآن مجید چ کھل کہہ کے اپنے محبوب دیاں گلاں سن دے، عرض کیتی یا اللہ اسی بندے تیرے ہاں، مخلوق تیری ہاں، ساڈا بھی دل کردا کہ ساڈا رب ساڈے نال ڈائریکٹ کلام کرے، اسی اپنے رب دی آواز سنیے، اپنے رب دیاں گلاں سنیے، کدے ساڈے نال ڈائریکٹ کلام کرنا، اللہ فرمایا وما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا، فرمائے میری یہ شان ہی نہیں کہ میں کسی بندے نہ ڈائریکٹ کلام کراں، ہاں جے کدے میرا اپنے بندے نہ گل کرن دا ارادہ بنے تے میں کل کہہ کے وچ محمد پا لینا، یا اللہ کیوں؟ اللہ فرماتا میں تہانوں دسنا چاہنا کہ میں تہاڈے نہ گل کراں تے ڈائریکٹ نہیں کردا وچ محمد پا لینا، تسا بھی کدے میرے نہ گل کرنی ہوے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا جے، میرے یار دا وسیلہ لے کے آیا جے، اللہ نے فرمایا کھل گرامی قدر اس آیت مبارکہ دا ایک ایک لفظ علیحدہ علیحدہ عنوان ہے، مگر چونکہ میں تو عشق دی وادی چ لے کے جانا ہے، مینوں بڑی سختی نہ منع کیتا ہے کہ ہارٹ پرابلم بہت تیز ہے، اج کل تے تسی نہ تقریراں کرو، بخار بھی اس ویلے مینوں شدید ہے، زکام کھانسی بھی موسمی اثرات بھی نے، مگر میں کوشش کرنی ہے کہ میری چونکہ دوائی ذکر رسول ہے میں اتنا ٹھیک ہو جانا، تہانوں کسے منع نہیں کیتا کہ تسی نہ بولو، مینوں ڈاکٹر منع کیتا نہ بولو، تسی سبحان اللہ کہہ سکتے ہو، میں تانوں عشق دی وادی چ لے کے چلیا، کہ مینوں فرما رہے سا نوجوان او فلانی جگہ جڑی تقریر کیتی او کریا جے، تو میں چونکہ تقریرہ رٹے مار کے نہیں کدے کیتے، مینوں نہیں یاد کہ میں اتھے کیڑی کیتی، بس ہے کہہ رہے سن سانوں ہولے ہولے عشق دی وادی چ لے چلو، تے میں تانوں عشق دے میدان ول لے کے چلیا، جنہیں جنہیں میرے نال چلنا او بولے سبحان اللہ، اللہ کریم نے رجا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ پروردگار نے فرمایا کملی والا لب کھول کے اعلان کر دے، اللہ فرماتا جے نہ میں کمی بے خدا جے، نہ میں چودھری بے خدا جے، نہ میں قصر دے محلات بے خدا جے، نہ میں امیر دے قریب بے خدا جے، نہ میں آقا دے غلام بے خدا جے، نہ میں مقتدی دے امام بے خدا جے، نہ میں گورا چٹا پکا کالا بے خدا جے، عرض کی دیا لکی بے خدائے
اللہ فرما جے میں چودھری ویکھدا ابو لہب ورگا چودھری پورے عرب دے اندر کوئی نہیں جے میں گورے رنگ ویکھدا پورے عرب دے اندر ابو لہب جڑا گورا کوئی نہیں اللہ فرما تبت یدا ابی لہب وتب پروردگار نے فرما ابو لہب تباہ ہو جائے تیرا ہاتھ ٹوٹ جائے عرض کی تھی اللہ تے گورا ہی بڑا چودھری ہے فرمایا نو اپنے گورے رنگ تے مانے مینو یار دا رنگ سونا لگدا ہے عرض کی تھی اللہ پھر سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگدا مکے دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پانے والا او دی کمر بھی جھکی ہوئی ہے او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے دے گرد و غبارے آبادی اے دے نالی پیارے کیونکہ اے دا نام پلا سانو تے دے نال پیار ہے اکھے یا اللہ رنگ کالا فرمایا میں دے رنگ کالے وال نہیں پیا ویکھدا میں تا دل وچ قبلی والے ول پیا ویکھنا قبلی والے ول پیا ویکھنا رنگ تے نسلاں نہیں ویکھدا اونوں پسند ہے یار دا رنگ صبغت اللہ ومن احسن من اللہ صبغا اوہی رنگ جڑا مصطفیٰ تے رب دا سانجا رنگ ہے نا پیرے باہو نے فرمایا دل کالے نالوں منہ کالا چنگا دل کالے نالوں منہ کالا چنگا جے کوئی اس نو جانے ہو منہ کالا دل اچھا ہووے تاں دل یار پچھانے ہو او چہرے دے رنگ نہیں ویکھدا او دلاں دے رنگ ویکھدا ہے نوجوانوں اللہ نے فرمایا سانو تے آ سونا لگدا جڑا یار دا رنگ چڑھا کے کالا بیٹھا ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اے دا بھی بڑا مٹھا جا ترجمہ فرمایا نوجوانوں میں ویکھ رہا زیادہ تعداد نوجواناں دی اور روزانہ الحمدللہ زیادہ تعداد نوجواناں دی ہوندی میرے سامعین میرا پیغام محبت جہاں تک پہنچے محفل وچ آئیو خالی نہ جایا جے جدوں گھر جا کے اپنی چار پائی تے لیٹو نا تے اپنے سینے دے دل دے آلے وچ جھاتی مار کے ویکھیا جے میں کدھر محفل تو خالی تے نہیں آ گیا تے جے تیرے دل وچ محمد عربی دے عشق دا چراغ جلدا ہویا پھر سمجھی تیرے محفل تے آمن دا مول پہ گیا ہے عشق رسول دا چراغ اپنے سینے چ جلا کے جایا جے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو اس رنگ ول گئے نا آپ نے صبغت اللہ نو کیویں بیان فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کچا رنگ اللاری والا چڑھدا لیندا رہندا عشق نبی دا عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا بلال نے رنگ چڑھا لیا انہوں کی پتا سی مکے دے پہاڑا اونٹ چارن والا ماں بھی غلامہ تے باندی باپ بھی غلام دادا بھی غلام خاندانی غلام مکے دی منڈی چ بولی لگ گئی کوڑیاں دے پاک خریدیا گیا نوجوانوں خریدن والا مکے دا چودھری جد نام ہے عبداللہ بن جدعان خرید کے گھر لے آیا تے عبداللہ بن جدعان کہنے لگا کہ جا تینوں اس واسطے خرید کے لے کے آیا کہ میرے اونٹ چاریا کر اور سیرت نگار لکھ دینے کہ پورے مکے دے اندر جنہیں کل سب تو زیادہ غلام سن او دا نام عبداللہ بن جدعان سب تو زیادہ غلام ادھے سن بڑا امیر ترین آدمی حضرت بلال حبشی نے پہلے دن اونٹاں دی مہار پکڑی تے آپ چراگاہ وال ٹورے نا
سارا دن اونٹ چار دن سارا دن اونٹ چار دن انہاں حبشیاں نو اللہ نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوندی ہے آواز بڑی سونی دیتی ہوندی ہے بلال حبشی نالے اونٹ چار دا نالے دنیا دے نغمے گاوندا ہے اودی آواز ایک دن پہاڑاں نہ ٹکرا کے فرشتیاں دے کنا چ پے گئی فرشتیاں نو وجد آ گیا عرض کیتی یا اللہ ایدی آواز بڑی سریلی ہے اے دنیا دے نغمے پیا گاندا ہے اللہ نے فرمایا فرشتیوں ٹھہر جاؤ ایک میرا ماہی آنے والا ہے انہوں میں اپنے یار دی غلامی دیواں گا پھر آواز ایدی ہوے گی نغمہ میرا ہوے گا جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے گا آباد دی تے نغمہ میرا بلال فرما دے کہ سارا دن اونٹ چارنا سارا دن اونٹ رات نو نا میرا مالک میں ایک پوری بوری دانے دی دے کے کہندا کہ اج ساری رات دانے پیس کے ایدا آٹا بنا سارا دن اونٹ چارنے تے رات نو چکی چلانی بلال فرما دے چند دن میں مکے گزرے تے ایک ہور غلام میرا یار بن گیا جدا نام ہے عمار بن یاسر آپ فرما دے رات نو اکثر اسی کٹھے چکی چلان دے ساں ایک دن اسی رات نو چکی چلا رہے تے باہر دروازہ کھلیا میں کہتے گلی جو سونا جا گزریا ویسے اس گل تے سبحان اللہ کہنی بن دی سی سونا جا گزریا بلال فرماتے نے گزریا کی میرا دل بھی نال ہی لے گیا نال ہی دل بھی لے گیا عمار بن یاسر دے موڈے تے ہاتھ رکھے تے بلال فرمان لگے عمار یار اے جڑا سونا جا گزریا اے کون ہے تے عمار بڑی حیرت نہ ویکھ کے فرمان لگے تینوں نہیں پتا اے مکے دے چودھری قریش دے سردار تے کعبے دے متولی عبد المطلب دا پوتر ہے عبداللہ دا پتر ہے اے دا نام محمد ہے اے دی صورت ہی نہیں اے دی صورت ہی نہیں عمار بن یاسر کہنے لگا اے دے دشمن بھی انہوں مکے چا صادق تے امین کہہ کے پکار دے حضرت بلال حبشی فرما دے بس ہون تے سونا میرا دل بھی نال ہی لے گیا آ فرما دے ہون میں رات نو اڑیک نہ کہ کدو دروازہ کھلے ہوئے تے کدو یار گزرے تے میں ویکھ لواں کدو یار گزرے تے ویکھ لواں آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دے نے کالے کنڈل کالے کنڈل اس زلف نہیں دے چال چلے ہن کیڑا اکھ نلے اکھ ملا محمد دل کھڑیا دل میرا کالے بس بھائی کالے کنڈل زلف مہید کنڈل زلف مہید زلف مہید شاجی دی نظر کرائے گل نوجوانوں میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے رات نو کدے ستیاں بھی یاد آئے تے تڑپ جایا کرو گے کالے کنڈل زلف مہید جھال جلے ہن کیڑا کیونکہ وہ دے بدو ہاتھ چہرے تھے جدو دیاں واللیل زلفاں بکھر جاندیاں سن نا میں دوبارہ پڑھنا کہ جدو وہ دے بدو ہاتھ چہرے تھے ان دیاں واللیل زلفاں بکھر دیاں نے تے ویکھن والے نو انج لگدا ہے جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہوندا ہے کالے کنڈل زلف ماہی دے چال چلے ہن کیڑا اکھ نال اکھ ملا محمد لڈ کھڑیا دل میرا او محبوب گئے تے دل نال ہی لے گئے
ہن بلال دی نے بھی اڈیکا کرے تے رات بھی اڈیکا کرے کہ کدو ماہی گزرے تے ویکھ لواں. ایک دن عمار بن یاسر نو نا مار مار کے کافراں نے حضرت بلال دے کمرے چ بے ہوش کر کے سٹ دتا. تے بلال ویکھ کے فرمان لگے ماراں کھان والیاں گلاں تے تو آپ کرنا ہے. چلیا رب بھی کدے ایک ہویا ہے. تینوں نہیں پتا او جڑے کعبے چ 360 بت نے او رب نے. تینوں کون کہندا رب ایک ہوندا ہے؟ حضرت عمار بن یاسر فرمان لگے جو میرا محبوب تے کہندا ایکو ہی ہے. تے بلال فرماندے نے تیرا محبوب کون ہے؟ فرمایا او جڑا کدے کدے گلی چ گزردا نا سونا جاتے تینوں بڑا سونا لگدا ہے اوہی میرا محبوب تے رسول ہے. بلال سوچی پہ گئے. عمار بن یاسر فرماون لگے بلال کی پیا سوچنا ہے؟ تے بلال فرمان لگے عقل نہیں مانتی کہ رب ایک ہوئے گا. ایک رب ساڑھے کیڑے کیڑے کام کرے گا. عقل نہیں مانتی کہ رب ایک ہوئے گا. پر جو سونا کہندا پھر ایک ہی ہوئے گا. جو او سونا کہندا نا پھر ایک ہی ہوئے گا. کیونکہ ان وجہہ لیس بوجہ کذاب. ایڈا سونا جھوٹ تے نہیں نہ بول سکدا. نہ جھوٹیاں دے چہرے کوئی ایڈے سونے ہوندے نے. ایڈا سونا میں تے چکے نقشبندی مجددی ہاں. میں تے چراہی ہاں. میرا تے ایمان ہی ہوے جڑا حضرت مجدد الافسانی دا ایمان ہے. آپ فرماتے نے یا اللہ میں تینوں اس واسطے رب نہیں منیا کہ تو زمین بنائیے. میں تینوں اس واسطے بھی رب نہیں منیا کہ تو آسمان بنائے. میں تینوں اس واسطے بھی رب نہیں منیا کہ تو رب المشارق والمغارب. میں کیڑا تینوں ویکھیا ہے آواز ہی منوں کیوں ماننا ہے؟ فرمایا او رب محمد است. میں تینوں اس واسطے رب مننا تو میرے محمد دا رب ہے. اور میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مسافر پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ تو کسی انگریز نے پوچھا سی اقبال تو اللہ نو ایک کیوں مننا ہے؟ تیری ماں نے دسیا کہ باپ نے کہ لوگاں دے ویکھو ویکھی اللہ نو ایک من بیٹھو. اقبال نے فرمایا نہ ماں دے آکھے تے نہ باپ دے آکھے کہ نہ میں لوگاں دے ویکھو ویکھی اللہ نو ایک منیا. آکھیا تو کیوں رب نو ایک منے؟ فرمایا مینوں اونے دسیا رب ایک ہے جنہیں کدے جھوٹ ہی نہیں بولے. اسی تو خدا نو بھی مصطفیٰ دی وجہ تو مننے ہاں. لا چلنا پیرے باہو دے دربار ہوتے باہو دے دربار ہوتے باہو دے دربار ہوتے. مینوں 20 سال گزر گئے خطابت وچ. مینوں اجے داڑھی دے وال نہیں سن آئے جدوں میں خطابت شروع کی تھی. ہند سندھ سارے میں الحمدللہ دنیا پھر کے ویکھ لئی. اور میرے والد گرامی خطیب پاکستان علامہ مولانا مفتی محمد لطیف حاصی رحمۃ اللہ علیہ نے 50 سال خطابت فرمائی. کہ میرے گھر دا 70 سال دا تجربہ خطابت دا. مینوں پتہ ہے کئی ویلی گھروں صلاح کر کے آندے نے کہ اج مولوی ٹل نالے میں نہیں بولنا. جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. یہ سبحان اللہ بولنا ہر بندے دے وس دا روگ نہیں ہوندا. سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے. بڑے لوگاں دے دل بڑے ہوندے. دل دریا سمندروں دل دریا ورگا ہووے سمندروں ڈونگا ہووے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آ جے سبحان اللہ آپ ہی نکل دی ہے. جدے جدے عشق رسول دی لہر او بولے سبحان اللہ. عارف حد سلطان نے ایدہ ہی رنگ پیش فرمایا. آبی رجا فرما دینے نا رب عرش معلا ہوتے نا رب خانے کعبے اونا رب علم کتابی لبے آؤ نا رب بچ محراب او گنگا تیرتھ اے مول نہ ملے آؤ مارے پیڑے بے حساب او جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب. جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب ہو. انہوں ویکھ کے لوگاں دے ایمان ہی بدل جاندے. ایڈا ہی رب نے سونا بنا کے بھیج دیتا. گل سنا دے میں جے جاگ دے ہوتے
ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਰਾਤ ਦੇ 2 ਵਜੇ ਬੰਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿ ਜੋਗਾ ਰਹਿੰਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਤੇ ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੋ ਬੋਲੀ ਜਾਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੋ ਬੋਲੀ ਜਾਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੋ ਬੋਲੀ ਜਾਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਦਾ ਦਿਹਾੜਾ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੋ ਬੋਲੀ ਜਾਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਰਸੂਲ ਅਰਬੀ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਰਹੇ ਸੀ। ਕਾਫਿਰਾਂ ਦਾ ਇੱਕ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਨੌਜਵਾਨ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਫਜ਼ਾਲਾ ਬਿਨ ਉਮੈਰ, ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਕਿ 10,000 ਸਹਾਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾਲ ਤਵਾਫ ਕਾਬਾ ਕਰ ਰਹੇ। ਉਹਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਅੱਜ ਰਸ਼ ਬੜਾ ਤੇ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮਾਜ਼ ਅੱਲਾਹ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਤਲ ਨਾ ਕਰ ਦੇ। ਖੰਜਰ ਲੈ ਕੇ ਤਵਾਫ ਕਰਦਾ ਕਰਦਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਨਾ, ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਨਿਗਾਹ ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪੈ ਗਈ, ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪੈ ਗਈ। ਉਹ ਬੋਲੋ ਉਹ ਬੋਲੋ, ਇਹ ਸਾਰਿਆਂ ਦਾ ਧਿਆਨ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਬੈਠ, ਸਾਰੇ ਬੈਠ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਸੁਰ ਤੇ ਆਵਾਜ਼ ਸੁਣਾਉਣ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸਮਝਾਉਣ ਆਇਆ। ਗੱਲ ਸਮਝ ਕੇ ਜਾਓ, ਗੱਲ ਸਮਝਾਉਣ ਆਇਆ, ਗੱਲ ਸਮਝ ਕੇ ਜਾਓ। ਫਜ਼ਾਲਾ ਬਿਨ ਉਮੈਰ ਜਦੋਂ ਖੰਜਰ ਲੈ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚਿਆ ਨਾ, ਤੇ ਹੁਜ਼ੂਰ ਦੀ ਨਿਗਾਹ ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪੈ ਗਈ, ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪੈ ਗਈ। ਮੈਂ ਉਹਦੀ ਨਿਗਾਹ ਦੀ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਤਾਰੀਫ ਕਰਾਂ, ਸ਼ਾਹ ਜੀ ਐਡੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਯਾਰ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਨੇ, ਐਡੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਯਾਰ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਨੇ ਜਿਵੇਂ ਭਰ ਕੇ ਸੁਰਾਈਆਂ ਰੱਖੀਆਂ ਨੇ। उनकी आंखों की मस्तियां मत पूछ, मैं कदे डूब जाते हैं। हजूर दी निगाह जदों दे चेहरे ते पई ना ते फजाला बिन उमैर दा रंग उड़ गया ते जिस्म कपकपा रहा ते खंजर गिर गया। मुस्कुरा के मेरे महबूब ने फरमाया फजाला, कहने लगा जी मैं ते अल्लाह अल्लाह पे करदा सा, मैं तो तलबिया पढ़ रहा था, मैं तो लब्बैक अल्लाहुम्मा लब्बैक पढ़ रहा था। मुस्कुरा के महबूब कायनात ने फरमाया कि फजाला मैं नबी हां ते नबी नाल झूठ नहीं बोलीदा। नबी हुंदा ही होवे जेड़ा बैठा फर्श ते होवे ते गल अर्श तो पार दी सुना देवे। इतना फरमा के नबी करीम ने अपना यदुल्ला वाला हाथ ओदे सीने ते रखया, ओदे हाथ रब अपने हाथ आखे होवे काफिर जेड़ा वखे आखे। सीने ते हाथ रखा ना नबी ने, गल ना करा मेरा गुजारा नहीं होना। शरकपुर दा ताजदार नक्शबंदियां दी बहार हजरत मियां शेर मोहम्मद रब्बानी शेर मोहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह, मियां शेर रब्बानी असर दी नमाज पढ़ के आप मुसल्ले ते बैठे, आप दा मुरीद अपना पुत्र लेके आया ते अर्ज करदा हुजूर मेरे पुत्र दा नाम फतेह मोहम्मद है, ये हाफिज कुरान है पर नमाज नहीं पढ़ता, इनू समझाओ। मियां शेर रब्बानी फरमान लगे फतेह मोहम्मद पुत्र नमाज क्यों नहीं पढ़ता? वो कह लगा हुजूर मेरा ना नमाज विच दिल नहीं लगता, नमाज विच दिल नहीं लगता, कईयां दा नहीं ना लगता। हजरत मुफ्ती अहमद यार खानवी गुजराती रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि मैं मुहद्दिस से कुछ भी अर्ज की हुजूर मैं नमाज पढ़ना मैनू मजा नहीं आता। आप फरमान लगे पढ़दा है ना, अज की पढ़ना पर मजा नहीं आता। ते मुहद्दिस से कुछ भी फरमावन लगे तेनू ते डबल सवाब होंदा है। हुजूर वो किवें? फरमाया जिन्हों नमाज विच मजा आवे ओ ते मजे लई पढ़दा है, तेनू मजा नहीं आता फिर भी पढ़ी जाना, तू तां रब लई पढ़ना है ना। वो फतेह मोहम्मद भी अर्ज करदा हुजूर मैं नमाज पढ़ना मेरा दिल नहीं लगता। मियां शेर रब्बानी ने अपनी शहादत दी उंगली ओदे दिल ते रखी, उंगली दिल ते रख के फरमान लगे जा दिल लगया करेगा, जा दिल लगया करेगा, फिर इंज दिल लगे आओ, इंज दिल लगे आओ। असर दी नियत करके खलोंदा मगरिब हो जाती है, मगरब दी नियत करके खलोंदा फजर हो जाती है। नौजवानों जिदे सीने ते वाली उंगली रख देवे ओदे सीने दा आ हाल हो जाता है, जिदे सीने ते हाथी कमली वाला रख देवे। फजाला बिन उमैर कहंदा है इंज लगया जिवें कुफर निकल गया ईमान भर गया। कदम फड़ के कहन लगा सोनिया कलमा पढ़ाओ, मेरे नबी ने कलमा पढ़ाया। फजाला कलमा पढ़ के काबे चो निकले आओ। उलमा फरमाते ने काबे दे सामने गली है, उस गली च का औरत दा मकान है। फजाला नु वेखण वास्ते सारा दिन गली दे चक्कर लगांदा है। अज कलमा पढ़ के निकले आओ, सामने दी औरत आ रही, फजाला निगाह झुका के गुजर गया।
عورت کہنے لگی بے فضالہ اگے ویکھن نوں ترسدا رہیا ہے اج ویکھدا ہی نہیں نگاہ جھکاؤ کے فرماؤن لگے نی بی بی جا جا تینوں کی ویکھاں میں محمد ویکھاں تینوں کی ویکھاں ہن میں محمد ویکھاں تے جڑے اونوں ویکھدے نے او مڑ کدوں کسے ہور نوں ویکھدے جنہاں دی اکھیاں چ جمال مصطفیٰ ہوے او کسے غیر نوں ویکھ کے اکھیاں دا وضو نہیں توڑ دے بلال حبشی جدوں ویکھ لے نا محبوب نوں تے فرمان لگے جے او محبوب کہندا پھر رب اکو ہی ہوے گا چلو ہن میں اختصار نہ کراں بلال نے کلمہ پڑھ دیا رولے پہ گئے مکے دے اندر شور مچ گیا کہ ہن غلام ساڈے اساں تے ساڈے حکم دے بغیر ساڈی نافرمانی تے محمد دا کلمہ پڑھن گے عبداللہ بن جدعان نو ابو جہل تے ابو لہب امیہ بن خلف آ کے کہنا کہ تیرے غلام محمد دا کلمہ پہ پڑھ دے پوچھا کیڑے غلام نے کلمہ پڑھے کہنے لگے کہ بلال نام دا حبشی غلام تیرے اونٹ چار دے عبداللہ بن جدعان کہنے لگا کہ جیڑا بھی ہے انہوں لے جاؤ تے جا کے قتل کر دیو پر انہوں قتل کر تو پہلے انہوں کل محمد دا دین چھوڑا لیا جائے اب بلال حبشی فرما دے کہ میں اونٹ پہ چارا میں نے کی پتا سی میرے تے کی بیتن والی ہے پالا تو پکڑ کے گسیٹ کے مکے لے جانا ساری رات امیہ مارتا رہا اگلا دن دے غلام مارتے رہے تے اگلی رات پھر امیہ پہ مارے کنڈیاں والی سوٹی نال مارتا ہے تے کنڈے بلال دیاں ہڈیاں نو لگ کے ٹوٹ جاندے نے تے بلال امیہ بن خلف دے چہرے وال ویکھ کے تے مسکرائی جاندا ہے اقبال نے فرمایا جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں کنڈیاں والی سوٹی نال ماردا ہے تے کہندا بلال انج کر کے بلال دے چہرے وال ویکھ کے نا تے فرماتے نے کیا ہوئے گل نہیں سمجھے میں کی کہنا چاہ رہا کہنے لگا ہوئے بلال اکھے چک پا کے فرمان لگے کیا ہوئے یہ دور سی جدو غلام اپنے آقا دی جتی نو توپ وچ چک کے چھاویں کردا تو انہوں مار پیندی ہے کہ بغیر پوچھیاں جتی نو ہاتھ کیوں لگایا پر اج مقام حیرت نہیں کہ جی میں مالک پہ بلاندا ہے اونجی غلام پہ بلاندا ہے کہنے لگا ہوئے آپ نے فرمایا کیا ہوئے اتھے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے علی سے جلی سے بڑی محبت کی بات ہے آپ فرما دیں کہ جدو حضرت بلال حبشی آزاد ہوئے نا ایک دن نبی کریم علیہ السلام دی بارگاہ کسی آکے عرض کی تھی یا رسول اللہ بلال مکے دی گلیاں چ بڑا اکڑ اکڑ کے چل دا جے حضور نے فرما بلال نو بلاؤ بلال حبشی آئے نا بلال حبشی آئے نا تبلیغ دا انداز ایک اپنا سی ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ بلال نو سامنے بٹھا کے تے نبی کریم فرماتے نے بلال میں تینوں قرآن سناواں بلال کی کہن جنا سناؤ اے ان قاری غلام حسین حسینی صاحب تلاوت کر کے گئے تو انہوں لطف آیا قاری صاحب قرآن پڑھن صاحب پڑھن میں پڑھا تو انہوں لطف آندے جدو قرآن والا قرآن پڑھے میرے نبی فرمایا بلال میں تینوں قرآن سناواں بلال عرض کی جی یا رسول اللہ سناؤ حضور نے فرمایا میرا اللہ کہندا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا
لمبی گل نہیں کرتا حضور نے فرمایا کہ اللہ کہتا رحمان دے بندے وہ نے جڑے زمین تے عاجزی نال چلدے نے تے حضرت